اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، آج کا یہ عظیم الشان درس قرآن پاک کا پروگرام جس کے اندر اسی سارے اللہ پاک کی توفیق کے نال اللہ پاک نے سننے کر معافی والا دی جامع مسجد بلال اہل حدیث کے اندر مالک کائنات کی توفیق رحمت کے نال جمع ہوا۔ عشاء کی نماز الحمدللہ با جماعت ادا کر چکے اور سارے دن میں کام کاج تھکن تھکاوٹ مصروفیات کے باوجود اللہ کی طرفوں اذن حاضری ملیا اور اصلی اللہ پاک کی بارگاہ کے وچ حاضر ہو گئے۔ اسی اپنے گھر اس کو بلانے ہیں جڑا سانو پسند ہے۔ میرے سونے اللہ تعالیٰ جی نے یقیناً ساری زندگی دی کسی نہ کسی ادا کو پسند فرمایا تے اپنے گھر دے وچ جمع فرما دے۔ دعا ہے اللہ اج دا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے میری اور تہاڈی گناہاں دی بخشش اور نجات کا سبب فرما دے۔ حضرات، افراد و تفرید دے اس عالم دے اندر اس طرح کی مجالس اور محافل کا انعقاد کرنا یہ معمولی امر نہیں۔ خبر اس سے کہ میرے دل میں میرے محترم بھائی امین امجد صاحب اور مسجد کی انتظامیہ نے جو عنوان لگایا ہے، میں اللہ کی توفیق کے نال کچھ معروضات اور گزارشات عرض کراں۔ میں اپنی گفتگو کو قبل اپنے معزز سامعین کی شان اور عظمت کا تذکرہ اپنا اولین فریضہ سمجھنا۔ اے جو اللہ کی توفیق کے نال اسی بیٹھے ہیں، یہ کوئی معمولی سعادت نہیں۔ صحیح البخاری کتاب الدعوات حدیث مبارکہ کا نمبر 6408، روایت راوی سیدنا عبد الرحمن بن صخر ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے آمنہ بلال علیہ السلام نے ارشاد فرمایا، اِنَّ لِلَّهِ مَلَائِکَةً يَطُوفُونَ فِي الطَّرِيقِ، اللہ دے نورانی ملائکہ تھوڑے انہاں گلیاں بازاراں دے چکر لگایا کردے نے، یلتمسون اہل الذکر، جڑے تھوڑے جیسے لوگاں دی تلاش دے وچ ہوندے نے، حتیٰ کہ کسی مقام تے اللہ تعالیٰ دے بندے بندیاں جمع ہون، فرشتے آ کے تھوڑیاں صفاں دے وچ بیٹھ جاندے نے، اور مولانا صحیح مسلم کے جو الفاظ نے فَيَحُفُّونَهُمْ بِأَجْنِحَتِهِمْ، فرشتے آ کے ایسیاں محفلات تے اپنے پرا دا سایہ فرما لیندے ہیں۔ سبحان اللہ۔ جتنی دیر اللہ کی توفیق نال بیٹھیں گے، محفل برخاست ہو جائے، میں تے تسی اپنے گھراں واپس چلے جانے ہیں،
تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے اللہ دے ملائکہ اللہ دی بارگاہ دے اندر پیش ہو جاندے نے اللہ رب العالمین اپنے ملائکہ دے کولوں سوال فرماندے نے اے میرے ملائکہ کتھوں آ رہے اور کیوں نہ اج دی اس محفل دی مناسبت دے نال میں حدیث پاک دی تشریح کر دیا اج دی اس محفل دے فرشتے عرض کرن گے اللہ تیرے گھر دے وچ معافی والے دی مسجد بلال دے اندر تیرے بندے بندیاں تیرا قرآن تیرے حبیب پاک دا فرمان سنن سنان لئی جمع یہ میرے ملائکہ میرے بندے کس بات دے متمنی اللہ تیرے بندے تیرے تو تیرے جنت دا سوال کر دے دعا کر دے ہو اللہ نے جویں کہ تھے مل کے بیٹھنا نصیب فرمایا اللہ کل قیامت نو حوض کوثر دے بھی جمع فرما دے اللہ اپنے عرش دی چھاویں جمع فرما دے اور اللہ اسی طرح منو تانوں اپنے جنت دے وچ جمع فرما دے اے اللہ تواڈے بندے جنت دا سوال کر رہے سن اے میرے ملائکہ انہاں جنت نو ویکھیا کہ نہیں اللہ انہاں جنت نو ویکھیا نہیں جنت دیاں نعمتاں تکیاں نہیں اگر جنت دیاں نعمتاں تک لیندے اور زیادہ شدت دے نال جنت دا سوال کر دے اے عرشاں والیا ربا تیرے بندے بندیاں جہنم تو پناہ مانگ رہے سن ایک دعا فقیر مسافر کرن لگے آمین اچھی کہہ دیا جے یا رب کر منظور دعائی یا رب کر منظور دعائی تے تو فضلان دا سائی اللہ فضل کرم تھی اپنے اللہ فضل کرم تھی اپنے دوزخ نہ تو دکھائی اللہ سانو سارے ہم میرے سننے والے ہم اللہ ساڈے آباؤ اجداد ماں باپ ساڈے گھر والے تے آن والیاں نسلاں اللہ دوزخ تو آزاد فرما دینا اللہ تیرے بندے بندیاں جہنم تو پناہ مانگ رہے سن اے میرے ملائکہ ہونا جہنم نو تکے ہے کہ نہیں اللہ ہونا جہنم دی شدت اتتام ہونا جہنم دے عذاب جہنم دیا ہولنا کیا نو تکے آنے اگر جہنم دیا عذابان تک نہیں دے اور زیادہ گر گرا کے جہنم تو بچن دیا دعا کر دے میرے اللہ فرمان دے اے میرے ملائکہ گواہ ہو جاؤ انی قد غفرت لہم اس محفل دے اندر جتنے لوگ بھی بیٹھے میں اپنی رحمت نال انہاں دے گناہ معاف فرما دیتے اور میں تے بخاری دے وچ اج ہی پڑھ رہا سا میرے آقا فرماندے نے فرشتے کو جواب دیندے نے اللہ انہاں لوگاں دے اندر ایک بندہ اپنی کسے حاجت ضرورت نو آیا میرے اللہ فرماندے نے اے میرے ملائکہ مینوں تے انہاں محفلاں دے نال اتنا پیار ہے آج جڑا آیا اپنی ضرورت دے واسطے میں انہاں دی برکت دے نال او دے بھی زندگی دے گناہ معاف فرما دیتے اللہ ساڈے سارے آندے صغیرہ کبیرہ ظاہری پوشیدہ عمدن سہون گناہ معاف فرما دے اور جب تک اتھے بیٹھیے اللہ اپنی رضا دے واسطے بیٹھنا نصیب فرما دے اور جو میں فقیر دی زبان کو چند کلمات فکر آخرت ادا اللہ کی توفیق دے نال ہونے والے میرے
میرے مالک سانو سارے موت تے عمل کی اختیار کر کے اپنی آخرت دا فکر نصیب فرما دین۔ حضرات میرے ذمہ اے عنوان لگایا گیا، اگرچہ کہ میرے تو قبل میرے بزرگ حضرت مولانا نے اپنے منظوم کلام دے اندر وہ سارے نقشہ کھچ دیتا ہے جڑا اج میں بیان کرن دا ارادہ رکھنا سا۔ باہر کیف اللہ کی توفیق اور اپنے بزرگ ماں باپ دیاں دعاواں دی برکات دے نال چند گزارشاں تہاڈی خدمت دے وچ عرض کر دیا۔ یہ دنیا عارضی ہے، اس دنیا میں چھڈ کے کوچ کرنا ہے اور ایک دن اتھوں جانا ہی جانا ہے اور ایک دن اتھوں الوداع ہونا ہی ہونا ہے، کسے ہمیشہ اس دنیا تے نہیں رہنا۔ میرے بھائی میرے برادر اللہ دا واسطہ دے کے کہاں گا اس حساب کی فکر کر لئیے، اس آخرت کی تیاری کر لئیے۔ آواز آندی ہے اللہ فرمان دے میں ایک طلب للناس حسابهم، ایک طلب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ لوگوں دا حساب قریب آ گیا تے جتنا حساب قریب اے لوگ اتنے غفلت دے اندر انہیں غافل ہو کے زندگی گزار رہے ہیں۔ ایک طلب للناس حسابهم، ان قریب وقت آنے والا ہے جدو مسجد بلال دے سپیکراں دے وچ تیرے جنازے دا اعلان ہو جائے گا۔ ان قریب وقت آنے والا ہے ایک طلب للناس حسابهم، لوگاں دا حساب قریب آ گیا، لوگاں دی آخرت قیامت قریب آ گئی اور ان قریب وقت آنے والا ہے۔ مولا فرمان دینے جدو زندگی دے مک جانے سا بندیا، اور جدو زندگی دے مک جانے سا بندیا، اس سادہ نہیں کوئی وسا بندیا، اور ایتھے میری کرنا کن جھوٹ دی پوڑی چڑھنا ہوئے، جھوٹ جھوٹے آندہ ہندائی راہ بندیا، اس سادہ نہیں کوئی وسا بندیا، اور ایتھے میری کرنا کن جھوٹ دی پوڑی چڑھنا ہوئے، جھوٹ جھوٹے آندہ ہندائی راہ بندیا، اس سادہ نہیں کوئی وسا بندیا، اور ایتھے مرضی اپنی چلانا ہے، آسوٹ ون سونے پانا ہے، اور ایتھے مرضی اپنی چلانا ہے، سوٹ ون سونے پانا ہے، اور تیرے پہلے بھی لیں گے لا بندیا، اس سادہ نہیں کوئی وسا بندیا، اور تیرے اپنے تینوں نواون گے، تینوں پھٹے یوتے لٹاون گے، اور تینوں منجی یوتے دین گے، بندیا اس سادہ نہیں کوئی وسا بندیا، تینوں الفی ایک پہناون گے، انہوں جیب بھی کوئی نہ لاون گے۔ میرے تو پہلے مولانا سب کچھ بیان کر چکے، شاید کہ میرے الفاظ و ترجمانی نہ کرن، تینوں الفی ایک پہناون گے، تینوں الفی او کفن والی جیب جنہوں اسی فراموش کر چکے، اور تینوں الفی ایک پہناون گے، ان جیب بھی کوئی نہ لاون گے، جیب عملان دی بھر کے لے جا بندیا، اس سادہ نہیں کوئی وسا بندیا، اور
ਤੈਨੂੰ ਤਿੰਨ ਚਾਦਰਾਂ ਵਿੱਚ ਲਪੇਟਣਗੇ ਲੋਕੀ ਆ ਕੇ ਮੂੰਹ ਤੇਰਾ ਵੇਖਣਗੇ ਗੌਰ ਕਰ ਲੋ ਫਿਕਰ ਕਰ ਲੋ ਆਪਣੇ ਉਸ ਕੱਲ ਆਉਣ ਵਾਲੇ ਦਿਨ ਦੀ ਸਾਨੂੰ ਤਿੰਨ ਚਾਦਰਾਂ ਵਿੱਚ ਲਪੇਟਣਗੇ ਸਾਨੂੰ ਤਿੰਨ ਚਾਦਰਾਂ ਵਿੱਚ ਲਪੇਟਣਗੇ ਲੋਕੀ ਆ ਕੇ ਸਾਡਾ ਵੇਖਣਗੇ ਸਾਨੂੰ ਕਬਰ ਵਿੱਚ ਦੇਣਗੇ ਬੰਦਿਆ ਇਸ ਸਾਦਾ ਨਹੀਂ ਕੋਈ ਵਸਾ ਬੰਦਿਆ اللہ فرماندے میں ایک طرب للناس حسابهم وهم في غفلة معرضون لوگاں دا آخرت قیامت حساب قریب آ گیا اس دنیا دے اندر کتنی کوئی یار زندگی گزار لینگا اتنے نبی نوح علیہ السلام 950 سال بھی گزار گیا ایک دن موت ہی موت ہے اتنے مرضیاں والے طاقتاں والے حکومتاں والے آئے لیکن ایک دن آخر موت ہی موت ہے اور قرآن میں تیرے انداز بیان تو صدقے جاؤں اللہ فرماتے ہیں کل نفس ذائقۃ الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور ہر جی نے موت دا ذائقہ چکھنا ہے ہر جان نے موت دے شکنجے دا شکار ہونا ہے ایک وقت آئے گا اللہ دی بارگاہ دے اندر حساب دینا پائے گا آؤ پروانیوں قرآن دا ایک اور مقام سن لو میرے اللہ اعلان فرماندے نے اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی برج مشیدہ جتے بھی چلے جاؤ یہ موت پہنچ کے رہ گی اس موت کو تسی بچ نہیں سکتے وَلَوْ كُنْتُمْ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ چاہے تسی قلعیاں دے اندر تے اچھے اچھے چباریاں دے اندر قید ہو جاؤ اور مولانا دا ترجمہ بھی فرما گئے ہم دن میں نبی ولی اور عالم فاضل ویک اپنے تو پہلے کتنے ساٹے وڈے چلے گئے نبی ولی اور عالم فاضل گزرنے چنگ چنگیرے شاکدہ اور برے بدے سب کیتے نے قبری ڈیرے نسیا پچیا موت نہ چھوڑے نسیا پچیا موت نہ چھوڑے دارو موت نہ کوئی انہوں اللہ ذوالجلال کی قسم ہے معافی والا دیو باسیو میں تو کہا کرنا اگر موت تو کوئی بچنا ہوندا تے کوئی ماں اپنے لال قبری نہ سٹ کے آؤندی کوئی اولاد اپنے ماں پیانوں قبرہ جنگل بیابانہ دے وچ نہ چھوڑ کے آؤندے اگر موت تو بچنا ہوندا تے کوئی اولاد اپنے باپ تے منا مٹی نہ پاندی نسیاں پجے موت نہ چھوڑے تے دارو موت نہ کوئی نیکی کرو تے کماؤ تقوی تے بدلہ
سوئی لکیا چھپیا موت نہ چھوڑے اللہ یسانی شہید دی قبر دے کروڑا رحمتہ فرما دے فرمایا کرنا اپنے انداز سے وچ میرے مرحوم نے نسیا لکیا چھپیا موت نہ چھوڑے جتھے ہو آکے بنا لو تسی موکم قلعے یا کوٹ چنگیرے آچار دے آڑے کوئی الواسان آچار دے آڑے کوئی الواسان اور گئے تو جانا فکر قبر قیامت جتھے امت ٹھکانا اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ ایک اور مقام سن لو تے اپنے ایمان تازہ فرما لو اے پارا 28واں تے سورہ جمعہ جے میرے اللہ اعلان فرمان دینے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون میں قرآن پاک دے جتنے مقام پڑھے نے اللہ تعالیٰ ان تمام مقامات دے اندر ایک اعلان فرما رہے ہیں کل نفس ذائقۃ الموت کسے اتھے ہمیشہ نہیں رہنا کسے نے اتھے بیٹھ نہیں رہنا مرنا ہے اور میرے ویرو بھائیو بزرگو دعا کریا کرو اللہ منو تانوں ایمان دی موت نصیب فرما دے مرنا تے ہے ہی ہے گناہ کردیاں بھی موت آ جاندی ہے اللہ دیاں نافرمانیاں کردیاں بھی موت آ جاندی ہے دعا کریا کرو موت آئے وضو دی حالت ہوئے سر سجدے دے وچ ہوئے تے اللہ موت نصیب فرما دے او وقت موت والا او ندا والیاں کیفیتاں حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ انہاں دا معمول سی جدوں کوئی بندہ فوت ہوندے قریب ہوندا نا اے او دے کول حضرت بیٹھ جاندے تے اونوں پوچھ دے اور دنیا تو جان والے دس تیرے نال کی ہو رہے ہیں لیکن وہ کیفیت وہ حالت کوئی ہوش نہیں بیوی کول زمزم دا پانی لے کے بیٹھی بچے روندے نے بیٹیاں چار پائی دے پاویاں دے نال چمٹیاں بابا جی سمسام انتہا کر دیتی نبزارین حکیمہ دے ہاتھ پڑیاں گولی موت دی سینے وچ ٹوٹ جانی جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی جیڑی بیوی تیرے سال تے کلول کرے جاوے صدقے تے مٹھڑے بول کرے اج لاش نوں دیکھ کے ڈر لگی اکھاں ٹڈیاں میرا چھوینگی سک جانی
آ جڑے بچیاں نوں لاڈ کراندا سونے سونے کپڑے پواندار اج گلیاں دے وچ رلدے نی تقدیر نہ رب دی جوانی اور او تیری میری بیوی جیڑی مخ مل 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 ول تھوکدی سونے چاندی لالا پر سٹدی اج لیراں حال فقیراں دے اج لیراں حال فقیراں دے روندی دیاں اکھاں وچوں ہنجو سک جانی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کرتے جان والے تیرے تے کی کیفیت میں لیکن کوئی جواب نہیں دے سکتا دعا کریا کرو میرے ویرو بہنوں سننے والوں اللہ آخری ویلا ہوئے کلمہ شہادت نصیب فرما دے آخری ویلا ہوئے اللہ کلمے دی پہچان نصیب فرما دے کوئی دنیا دا ہوش اس وقت نہیں رہندا ایک وقت ایسا وقت آیا حضرت عبداللہ بن عمر بن عاص دا بھی آخری وقت آیا اونے دادیاں کیفیتاں جدے وچ میں بھی گزرنا تساں بھی گزرنا دعا کریا کرو اللہ سکرات موت دے وچ سکون نصیب فرما دے حضرت عبداللہ دا آخری وقت آ گیا آپ دا بھتیجا کول بیٹھا تے آندا چاچا ساری عمر لوکاں نوں پوچھدے رہے ہو اج تسی دسو ہاں کہ موت دے وقت کی کیفیت ہوندی ہے توجہ تسی دسو ہاں اج اور صحابی رسول دا جواب سنو میں تے تسی عام بول رہا کہنے لگے بھتیجے اور تے کچھ نہیں دس سکتا لیکن انج لگتا پیا کہ اے آسمان تے زمین دو چکیاں نے تے شاید انہاں چکیاں چوں میرا بدن گزاریا جائے گا میں ایک مقام تے پڑھیا کہ موت کا ایک چٹکا تلوار دے 1000 زخم دے نالوں زیادہ اذیت دیتا ہے اللہ دے کولوں یہ دعا کریا کرو کہ اللہ سکرات موت دے وچ سانو سکون نصیب فرما دے جانا ہی جانا ایک دن قل ان الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون جانا ہی جانا ہے لیکن ایمان والے تے رب دے نافرمان انہاں دونوں دی موت دے وچ زمین آسمان دا فرق ہے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضور فرماندے نے جدوں اللہ دے نافرمان دی موت ہوندی ہے ایک مل دا کپڑا کانٹیاں والی جھاڑی دے اوپر پھیلا دیتا جائے سارے کانٹے دے وچ پیوست ہو جائے تے ایک کونے تو پکڑ کے اللہ تعالی عزت نصیب فرما اللہ تعالی تے اپنی رحمت فرما ایک کونے تو پکڑ کے اس مل دے کپڑے نو کھچ لیا جائے جویں او کپڑا تار تار ہوندا ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اللہ دے نافرمان دی روح انج جسم تو الگ ہوندی ہے تے انج تار تار ہوندی ہے اور اے دے برعکس او بندہ جڑا ادھی راتی اٹھ کے تے رب نو مناوندا رہیا کاتا جافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون ادھی رات بیوی بھی ستی
بچے بھی ستے اے اٹھ دے تے وضو کر دے اے سجدے دے وچ سر سٹ گیا میں اللہ مینوں معاف کر دے اللہ مینوں معافی والا دے رہن والے ہو تسی تے بہتیاں معافیاں پسند کریا کرو اللہ مینوں معاف کر دے اللہ مینوں معاف کر دے کلے کر دے منتاں کر دے آندا اللہ تو آکھیا سی غیر تھی نہ منگی پر میں تو منگدا نہ سنگی مینوں ہور کسے دی لوڑ نہیں تیرے در وچ ربا تھوڑ نہیں میری دلی مراد آمین کہہ دیا جے اور ساڈی دلی مراد عطا کر دے ساڈی معاف ہر ایک خطا کر دے ہاتھ ساڈے خالی موڑی نہ ساڈے دل دی آس توڑی نہ اللہ میں آخر تیرا بندہ اللہ میں آخر تیرا بندہ خواہ چنگا خواہ مندہ ادھی رات اٹھ دے تے رب دے کولوں معافی منگ دے اج دی موت دا وقت آیا اے میرے آقا فرماندے نے جویں ایک مشکیزے دا تسمہ کھول دتا جائے تے پانی آرام دے نال بہ جائے اللہ نیکوکار نوں انج موت نصیب فرماندے ڈردا ہے پریشان ہے کہتے تو کہ پتہ نہیں کی معاملہ ہوئے گا فکر کرنا ہے اللہ کے فکر نصیب فرما او دے واسطے عملاں دی تیاری آخرت دی فکر میرا مضمون ہے جو آخرت دی فکر او دے واسطے عملاں دا ٹکٹ کٹوانا پے گا آخرت دے بینک دے وچ اپنا بیلنس بنانا پے گا عملاں دی تیاری او دے واسطے میں تے تسی عام لوگ ایتھے تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر اپنی پیاری بیٹی فاطمہ جی نال کتنا پیار کر دے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہا دے نال میرے پاک پیغمبر علیہ السلام نو کتنا پیار لیکن لوگوں آخرت دی فکر دا تقاضا اتنا میرے پاک پیغمبر علیہ السلام اپنی بیٹی نو بھی فرمایا کر دے یہ عملی یا فاطمہ فاطمہ پتر نے کیا کر لئی فاطمہ بیٹا آخرت دی تیاری کر لئی نبی کے آسن فاطمہ بیٹی نکلی نہ چاوڑ میری عملان باجو روز حشر دے نہیں خلاصی تیری پریشان ہوں پتہ نہیں اللہ کیسا معاملہ کرنگے تے فرشتے آکے آمدے نے یا ایتھا النفس المطمئنہ اسی بڑے گناہگار بڑے خطاکار میں ایک دعا کرنے لگا میرے نام آمین کیا جے اللہ آج دی یہ صحابری نو اپنی بارگاہ قبول فرما کے اللہ سانو موت دے وقت اے پیغام سننا نصیب فرما دے یا ایتھا النفس المطمئنہ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی فادخلی فی عبادی وادخلی جنتی
کر کے تے صاف تے ریشمی کپڑے دے وچ لپیٹ کے فرشتے آسمان کی طرف لے گئے. دروازہ کھٹکھٹایا, فرشتے پوچھتے نے کون؟ فلاں ابن فلاں آیا ہے. تے فرشتے نالے دروازہ کھول دینے نالے مرحبا کہندے. اے اصل پروٹوکول, فرشتے نالے مرحبا کہندے. اللہ, یہ تے روح دی حاضری ہے نا. ادھر مسجداں دے وچ جنازے دے اعلان ہو گیا, قبرستان دی طرف لے جایا گیا, قبر تیار کر دیتی گئی. او قبر جیڑی یا جنت دے باغاں چوں ایک باغ ہے یا لوگو جہنم دے گڑیاں چوں ایک گڑا ہے. دعا کریا کرو اللہ ساڈیاں قبراں نوں جنت دا باغ فرما دے. قبر دے وچ رکھ دتا گیا, بکو بک مٹی پا دیتی گئی, اور اجے اے لوگ واپس نہیں پلٹتے. تے منکر نکیر آ جاندے نے, مبشر بشیر آ جاندے نے. میں تو ایک روایت دے اندر پڑھیا ہے, آمینہ دے نال علیہ السلام نے فرمایا ہے او فرشتے بڑیاں ہیبتناک جیاں شکلاں دے نال قبر دے وچ آ جاندے نے, اور ہر بندے نوں قبر دباندی ہے, ہر بندے نوں. سیدنا سعد بن معاذ رضی اللہ تعالیٰ جدوں فوت ہوئے نا, حضرت سعد وہ نے کہ جنہ دی وفات تے حضور نے فرمایا سی کہ اللہ دا عرش بھی ہل گیا. اے او صحابی نے حضرت سعد نو دفن کیتا تے رسول اللہ علیہ السلام نے انج کر کے جھرجری لئی, کب کبھی تاری ہوئی. صحابہ کرنے لگے حضور کی گل ہے؟ فرمایا میں اللہ دے اگے التجا کیتی سی, ہر بندے نو قبر ایک باری اپنا آپ دستی ہے, اللہ میرے ساتھ نو کچھ نہ ہوئے, لیکن قبر نے ساتھ نو نہیں ایک باری دبایا ہے. اگر قبر دے دبانے تو کسی نے بچنا ہوندا تو میرا صحابی سعد بن معاذ